زین العابدین رضی اللہ تعالی عنہ او ہستی کہ آپ مدینے دے اندر ایک 100 خاندان جڑا مستحق غریب ہے رات دے اندھیرے دے اندر جا کے اپنی موڑیاں دے اناج جا کے پیش 100 گھر دے اندر کر کے آندے انہاں دے دروازیاں تے راشن رکھ کے آندے 100 خاندان دا اور جنہاں خاندانات دے دن انہاں بھی پتہ نہیں کہ کون دے رہا ہے جنہاں دے گھر راشن امام زین العابدین امام حسین دے بیٹے دے رہے ہیں انہاں خاندانات بھی پتہ کوئی نہیں پر کون ساڑے گھر راشن دے کے جا رہے ہیں ایسی دین لگے ہیں اے جی فلانے کرو جی مسلی گل گئے اجی دا نام دسے ہو فلانے چودھری صاحب گلے ہے یہ جی ریاکاری تو بھی بچنا چاہیے رب دی رضا شامل حال ہونی چاہیے جس دن امام زین العابدین دا وصال ہویا ادھر امام زین العابدین دا انتقال ہویا مدینے دے اندر اس دن اس 100 خاندان کو پتا چلیا کہ ساڑھے گھر اے بندہ راشن پہنچاندہ آئی اور آج وہ راشن آنا بند ہو گیا ہے لوگان تے بعد دور دی گالے نا جنہاں گھران دے اندر پہنچاندے ہاں انہوں نے بھی علم نہیں جدو آپ فوت ہوئے ادو انہوں نے پتا چلیا کہ یہ راشن ساڑھے گھران دے اندر اسی جڑے غریبہ امام زین العابدین رضی اللہ تعالی عنہ پہنچاندے ہاں آپ کو جدو غسل دیتا گیا آپ دے جسم ہوتے نشان ہاں جڑا اناج اپنے موڑیاں تے اپنی کمر تے رکھ کے سیدنا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ غریبہ دے گھر پہنچاندے ہاں راشن وہ ساڑھے واسطے بھی پیغام سخاوت کریے اس طرح کریے کہ دایاں ہاتھ دے تے کھبے بھی خبر نہ ہو اسی طرح جو ہیں امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ اپنی والدہ شہر